السلام علیکم تمام ٹک ٹاک دے فرینڈز نوں، اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ اچھا جی، اج دی بڑی اک خوبصورت ویڈیو بھراواں دے پیش نظر۔ تمہید تے توجہ ہوسی، دوہڑے دی بڑی چس ہوسی۔ کجھ لوگ ایسے ہوندے ہن نا، جیہڑے بڑے انا پرست ہوندے ہن، بڑے دل دے پکے ہوندے ہن، مطلب کسے نوں اپنے بارے چ نا گل نہیں کرن دینے، بڑے ڈاڈھے جیہے ہوندے ہن۔ کوئی گل کرے، اوہدی گل سنن کن تیار ہی نہیں ہوندے۔ بہرحال نا، اوہ بندے دل دے ہتھوں مجبور ہو ویندے ہن۔ کجھ ایسے لوڈے جیہے سجن اگوں مجبور ہو ویندے ہن نا، مڑ اوہ جیڈے ستم پیا کرے نا انہاں نال، اوہ انجے سر سٹ کے اوہدیاں گلاں منیندے رہندے ہن، منیندے رہندے ہن۔ سمجھ آئی اے؟ آخر جیلے بہوں اک ویندے ہن نا تے کر کجھ وی نہیں نا سکدے، تے پتہ سجن نوں کیہڑی گل آہدے ہن؟ ہائے، آ دس کے ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئے۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئے، اساں ملک دے خاص پراہنے آئے، تیرے واسطے بے شک عام آئے۔ اور دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئے۔ ہاں نہیں تے یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئے۔